دیس پردیس ٹی وی جرمنی توں بھائی کاشف تنویر کاشف صاحب ہوراں دے حکم دی تعمیل کریندے ہویاں کوئی دو چار دوہڑے کہ نایاب جیہا او تاں حسن دا پیکر، اوہدے سامنے توں یا میں کے۔ نایاب جیہا او تاں حسن دا پیکر، اوہدے سامنے توں یا میں کے۔ اوہدے ٹھمک ٹھمک کے ٹرن they گر مخلوق پئی دسدی اے چائیں کے۔ تے جیویں دشت دے وچ تنہا ہرنی، ویکھے ہر پاسیوں بھائیں بھائیں کے۔ ڈٹھا منظر جدن دا اکھ دامن دی، رج کدی نی سو ویکھیا سائیں کے۔ اور شعر ویکھنا ہے کہ زندگی وچ سائے جئے سول ڈٹھن، ڈاڈھے وقت دے بھارے چائے ہوئے ہن۔ کسے لٹے ہوئے گھر دا کتبہ ہاں، میتھے تائیں قبضے بے جائے ہوئے ہن۔ میرے وطن تے وسن دے رنگلے موسم، پردیساں ناں کروائے ہوئے ہن۔ کیہڑا شکوہ ہے دامن قسمت تے، متھے امن فروش جلائے ہوئے ہن۔ اور بھائی کاشف کہ مجبور نوں مڑ مجبور چا کیتا ہے مجبور دی اپنی قسمت۔ کیتے دامن الٹ تقاضے گئے منشور دی اپنی قسمت۔ راہ مل کے بال پیو دا بیٹھن، دل چور دی اپنی قسمت۔ شامی مڑ ہتھ خالی آیا اے مزدور دی اپنی قسمت۔ اور بھائی کاشف کہ رت وسن دی نبھ پردیس اچ گئی، بت ہڈ گیا اوکھیاں راہاں تے۔ رت وسن دی نبھ پردیس اچ گئی، بت ہڈ گیا اوکھیاں راہاں تے۔ جنہاں کان دعاواں رل موئیاں، انہاں زخم بنائے ہاں تے۔ تے مویا کوئی نہیں دامن ہک گل دا، وڈا منوکھ اے نکھڑ گیاں تے۔ منہ رکھنی کان وی نہیں آہدے ہٹیا ہوناں تے۔ مویا کوئی نہیں دامن ہک گل دا، وڈا منوکھ اے نکھڑ گیاں تے۔ منہ رکھنی کان وی نہیں آہدے جو پچھاں ہٹیا ہن وطناں تے۔ کاشف بھائی کہ میں ہیݨا ہاں، او پھردا اے پئے فرق گھمنڈ دے پچھے۔ میں ہیݨا ہاں، او پھردا اے پئے فرق گھمنڈ دے پچھے۔ رل جمے ہوئے ڈھیر مخالف ہوندن ویہڑے دی ونڈ دے پچھے۔ تے بوٹا امب دا کدی وی زیان نہ کریے، کسے دامن جنڈ دے پچھے۔ بندے راٹھ سبب نال امدے رہندن سجناں دی کنڈ دے پچھے۔ ہر وار وسا کے لٹ لیندا ایں، ایہا کوک میری ہبدائیں راہسی۔ تیرے پھٹن دے جھورے کمر نوائی اے، بت ہجر دا نت قرضائیں راہسی۔ تے سارے ملک نوں آہندا ایں جیندیاں سر دا، ایہو بشر ہمیشہ سائیں راہسی۔ تیرا غیر دے سنگ اچ رلن دا دکھ سانوں دامن محشر تائیں راہسی۔ اور بھائی کاشف، شعر ویکھنا ہے کہ تانگھاں لوہ موئیاں، سکاں سیں گئیاں، میرا محسن ستم ہن زائد نہ کر۔ تینوں وسدے دور اچ آکھیا نا، میرے نال ٹرن the عہد نہ کر۔ اج پوہ پھٹدی ہک قیاس آیا اے، ایویں ہر حسرت نوں قید نہ کر۔ انہاں کوئی نوں ملنا تانگھ دے وچ، انجے دامن وال سفید نہ کر۔ اور کہ ڈٹھا کدی نہیں نظر اتاں کر کے، تیرے پیار دیاں ہن لجاں۔ ڈٹھا کدی نہیں نظر اتاں کر کے، تیرے پیار دیاں ہن لجاں۔ اکھیں کملیاں راز رکھیندیاں ای نہیں، لکھ واری بے شک کجاں۔ تے دیدار جناب دا زندگی بھر اساں سمجھیاں اپنیاں حجاں۔ ہن ہسڑے دل نوں لے کے دامن میں کیہڑی لام نوں بھجاں۔